الحمد لله الحمد لله نحمده السلام علیکم یا
الصلاة والسلام عليك يا رسول يا رسول الله وعلى حضرت علی رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے قال علی الدعاء محجوب عن اللہ تعالی حتی یصلی علی محمد و اہل بیتہ او کما قال کہ خالق کائنات اس دعا نو قبول ہی نہیں فرماندا جن دے شروع تے محمد تے محمد دی آل تے درود نہ پڑھیا جاوے، دعا نو قبول ہی نہیں فرماندا۔ اور حضرت علی فرمانے نے ان علی رضی اللہ تعالی عنہ قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم البخیل الذی من ذکرت انه فلم یصلی علی او کما قال علیہ السلام۔ مولا علی فرماندے نے کہ حضور نے فرمایا اصل بخیل بندہ ہوئے جس بندے کے سامنے میں محمد کا ذکر کیتا جائے تے بندہ میں رسول دی ذات تے درود نہ پڑے۔ بھلے بھی جڑے نہیں وہ بولے انشاءاللہ، شاید ہی ہے پکی گل ہے، حدیث سنن گے تے انشاءاللہ ضرور بولن گے، خود بخود بولن گے، بلان دی ضرورت نہیں پوے گی۔ قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم لکل شیء طہارۃ و غسل و طہارۃ قلوب المؤمنین من الصداع الصلاۃ علیہ او کما قال علیہ السلام۔ سونے نبی نے فرمایا ہر چیز نو صاف ستھرا کرنے واسطے پانی دا استعمال کرو۔ زہرا دے بابا فرماندے نے کہ اگر لباس پلیت ہو جائے، بدن یعنی جسم پلیت ہو جائے، پانی کا استعمال کرو۔ فرمایا کوئی بھی چیز ہی انہوں نجاست لگے، پلیتی لگ جائے، ناپاکی لگ جائے، پانی کا استعمال کرو، وہ چیز پاک صاف ستھری ہو جائے گی۔ حضور فرمانے نے قلوب المؤمنین من الصدائی الصلاۃ علیہ، مومنوں اگر دل پلیت ہو جاؤں میں محمد کی ذات پہ درود پڑھیا کرو، اگر دل پلیت ہو جاون تے میں محمد دی ذات تے درود پڑھیا کرو۔ درود اداواں نال نہیں بابا جی، وفاواں نال پڑھو۔ اج تقریباً چھواں دن مینو یقین جانو بخار بھی نزلہ خانسی یا دیگر جڑا موسم دی تبدیلی نال سب کچھ ہویا ہے، اس دا باوجود اہل بیت کے طہار دا ذکر کرنا چاہ رہے ہیں بڑی محبت نال، اور امید ہے انشاءاللہ اللہ خالق کائنات انہاں دے صدقے نال ہی جڑے تواڈے وچ بھی کوئی بیٹھا ہے بیمار، خالق کائنات دی بارگاہ وچ دعا ہے اللہ انہوں نے شفا کلی عطا فرمائے۔ تسی میرے اگ چ بولو، میں انشاءاللہ تمہارے اگ چ بولاں گا، اللہ کریم کرم فرمائے، فضل فرمائے، بڑی مہربانی۔ درود اداواں نال نہیں وفاواں نال پڑھو، عادت سمجھ کے نہیں عبادت سمجھ کے پڑھو، انج پڑھو ساڈا جسم ایتھے ہوے لیکن دل زہرا دے بابا دے قدماں دے تھلے ہوے، مل کے پڑھو الصلاۃ والسلام۔ اللہ وحدہ لا شریک کی حمد و ثنا تو بعد بے قسم کی قسم، سہاروں کی سہارا، غریبوں کی ہم یتیموں کی والی، شب صادق اللہ احمدی مجتبیٰ، جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی بابرکت اور مقدس بارگاہ دی اندر ہدیتن تو فردن نظرانتن عقیدتن درود و سلام پیش کرنے تو بعد نہایت ہی احترام کی عزت مار، نہایت ہی واجب الاحترام عزیز بزرگوں، دوستوں، ساتھیوں، جملے صدات کرام، علماء اہل سنت، نعت خوانان حضرات، نقیب محفل اور بھی خصوص سن والے بھی بانیان محفل، جتنے بھی دور و نزدیک تو قبلہ شاہ صاحب کے مریدین یا ساڈے متعلقین متوسلین جتنے بھی تشریف لے کے آئے ہو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دی یہ عظیم و شان محفل پاک دی مسند صدارت جناب خبر صدات فخر صدات حضرت صاحبزادہ پیر سید حسن سلطان شاہ زائی مشتی زیدہ شرفہ حافظ اللہ تعالی علیہ آپ تشریف فرما رہے ہیں، اور انہاں تو علاوہ جنہاں نے مینوں حکم ارشاد فرمایا
نہایت ہی معزز، نہایت ہی مکرم، عزیزم جناب حضرت صاحبزادہ پیر سید عمر عباس شاہ جی، آپ نے مجھے حکم ارشاد فرمایا بندہ نچیز نہیں آنے دا وعدہ کیتا، اس مالک و عرض و سما دا بھی پایا احسان و انعام، اللہ کریم نے اج وعدہ وفا کرنے دی توفیق نصیب فرمائی، اور قبلہ شہزاد صاحب بھی تشریف فرمانے، دیگر جتنے بھی جملہ صداتِ گرام علماء اہل سنت میرے مسلک دی در خشلے نجوم تشریف فرمانے، دعا ہے اللہ کریم ان صداتا ان علماء اہل سنت دا سایہ ساڈے سراں تے ہمیشہ قائم و دائم فرمائے، آمین ثم آمین۔ میں بلا تمہید اپنی گفتگو تھوڑی سماعتاں دی آبادی کرنا چاہ رہی ہوں، مہربانی فرماؤ میرے ال ذرا ویکھیا جی، سبحان اللہ دا مطلب بھی اللہ پاک کی مانا جی، اللہ بڑی گھٹ بولیو، خیر ایمان کون نہیں ساڈا، یقین کون نہیں ہے، جی یقین ہے تو بولو گج کے اللہ، یار علی بھی مٹھے پہ بول دے، عجیب آسام نے جناب علی دار الحسین موجود پیر سید حسین شاہ جی بخاری آپ کا جناب علی آستانہ تے تسی پھر بھی نہ بولو تے تواڈی اپنی مرضی ہے، پیراں دی طرح دولت تے آؤ تے پھر بھی چپ کر کے بہ جانا، تے اے پھر تسی آپ ہی صاحب لا لو، پھر یہ مریداں والی گل بات بولن ہوئی، سیداں دے نوکر بھی سدانے ہاں تے نوکری کرتے بھی نہ ہوئیے، محبت نال بولو اللہ اللہ، بازو سارے کھڑا کر کے بولو اللہ اللہ۔ اچھا اگر تسی نہ بولو تے پھر بھی اللہ پاک، تسی بولو وہ پھر بھی اللہ پاک ہی شادی